صاحب آپ حضرات کے سامنے تشریف فرما ہے۔ رسول مداح صحابہ و اہل بیت محترم ساجد خان سیال صاحب تشریف لاتے ہیں۔ آپ حضرات کے سامنے آپ حضرات کو اپنے نعتیہ کلاموں سے نوازیں گے۔ تشریف لاتے ہیں برادران محترم جناب ساجد خان سیال صاحب۔ سن ذکر سائیں دا ملسی ثوابے، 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 سچا عشق ہووے ٹلسی عذابے، ٹلسی عذابے، ٹلسی عذابے، او سن ذکر سائیں دا ملسی ثوابے، سن ذکر سائیں دا ملسی ثوابے، سن ذکر سائیں دا ملسی ثوابے، سچا عشق ہووے ٹلسی عذابے، ٹلسی عذابے، ٹلسی عذابے، کچھ بھی نہ ہوندا ہوندے نہ آقا، کچھ بھی نہ ہوندا ہوندے نہ آقا، کچھ بھی نہ ہوندا ہوندے نہ آقا، نقشہ نہ ہوندا عرض و سما دا، نقشہ نہ ہوندا عرض و سما دا، نقشہ نہ ہوندا عرض و سما دا، اچ سب نبی ہے نا، اچ سب نبی ہے نا، اچ سب نبی ہے نا، سائیں لا جوابے، اچ سب نبی ہے نا، سائیں لا جوابے، اچ سب نبی ہے نا، سائیں لا جوابے، سچا عشق ہووے ٹلسی عذابے، ٹلسی عذابے، ٹلسی عذابے، او سن ذکر سائیں دا ملسی ثوابے، سن ذکر سائیں دا ملسی ثوابے، سن ذکر سائیں دا، آقا دے جمنے جیسا نہیں جمنا، بلند آواز نہ کہہ دو سبحان اللہ، آقا دے جمنے جیسا نہیں جمنا، آقا دے جمنے جیسا نہیں جمنا، آقا دے جمنے جیسا نہیں جمنا، ایسا بال پھر کسے مانے لے جمنا، ایسا بال پھر کسے مانے لے جمنا، ایسا بال پھر کسے مانے لے جمنا، جن نال جگتے، جن نال جگتے، او جن نال جگتے، آیا انقلابے، آنکھوں نہ سبحان اللہ، اے انقلاب نہیں تو اور کیا ہے، ابے نو عظمت والی دستار ملی ہے، اماں نو حیا والا دوپٹہ ملیا ہے، عورت دا کوئی مقام نہیں، حالات اتنے بگڑ چکے ہیں، کبھی پانی پینے پلانے پہ جھگڑا، کبھی گھوڑا آگے بڑھانے پہ جھگڑا، آقا توڑی عظمت نو سلام ہوئے تشریف لائے، ہر ایک نو شان ملیا ہے، آنکھوں نہ سبحان اللہ، آکڑا چل ایمان والے ہوں، ڈاڑی والے آ، ٹوپی والے آ، قرآن والے آ، اسلام والے آ، اتنو سب کچھ ملے میرے نبی دے صدقے، توجہ کرنا، وہ جید نال جگتے، آیا انقلابے، جید نال جگتے، آیا انقلابے، جید نال جگتے، آیا انقلابے، سچا عشق ہووے ٹلسی عذابے، ٹلسی عذابے، ٹلسی عذابے، او سن ذکر سائیں دا ملسی ثوابے، سن ذکر سائیں دا ملسی ثوابے، سن ذکر سائیں دا ملسی ثوابے، ذرا توجہ کرو جناب، مسجد سیدنا بلال رضی اللہ تعالیٰ عنہ اندر آون والے ہوں، ایک مسجد بلال ہے، ایک مسجد اقصی ہے، میں ذرا نقشہ پیش کر رہی ہوں، اللہ نے محبوب نو کتنی شانات فرمائی کہ کل انبیاء آقا دا راجے، کل انبیاء آقا دا راجے، کل انبیاء آقا دا راجے، ختم رسول دا آیا پاک تاجے، تاجدار ختم نبوت، بلند ہوا، تاجدار ختم نبوت، آقا دی ختم نبوت،
توجہ کرنا ایمان والے ہو اے ختم رسول دا آیا پاک تاج ختم رسول دا آیا پاک تاج ختم رسول دا آیا پاک تاج او کرے ہن کوئی دعویٰ کرے ہن کوئی دعویٰ کرے ہن کوئی دعویٰ آنکھوں قذابے کرے ہن کوئی دعویٰ آنکھوں قذابے کرے ہن کوئی دعویٰ آنکھوں قذابے سچا عشق ہووے ٹلسی عذابے ٹلسی عذابے ٹلسی عذابے او سن ذکر سائیں دا ملسی ثوابے سن ذکر سائیں دا ملسی ثوابے سن ذکر سائیں دا بھائی غلام اللہ خامی ربائی سنا گئے تے میں بھی شروع کراں ربائی پیش کریں ایمان والے ہوں چونکہ خوبصورت ربائی پیش کیتی ہے یوسف دے تذکرے ہوں دے بین یوسف دی ربائی سناؤ جناب غلام اللہ دی ربائی بہترین ہے میں بڑھڑا ہو گیا چلو میری سبحان اللہ تا خیال جا آکو سبحان اللہ بڑی پیاری بات سنا رہی ہیں ایمان والے ہوں کیا خوب عرض کی تے شاعر نے آکڑا چانا کہ میں سنیا ہے اس دھرتی تے یوسف دا حسن ودھیرا پر تہ محبوب محمد دا یوسف تو حسن اچیرا اور یوسف تے محمد علی خان دس دی تے خود عاشق یوسف تیرا کائنات دے دلہا دی فردوسی تو لکھ تعریف دا سرا اے بھائی جدوں قہر تے ظلم دی حد نہ رائے گئی تہائی کفر دی انتہائے سبحان مظلوم و مواحدہ چیخ دے رہ گئے سنیا چیخاں آروز و سمائے تے جدو ہیک دی پوجا رہنا گئی تے ہن 360 خدائے گئیاں کوکاں یرشات طاہر اوے رب بھیج مصطفیٰ صلی اللہ بلند والا وہ گئیاں کوکاں عرشات طاہر رب بھیج مصطفیٰ اکھیاں کوئی اکھیاں نہیں جڑی نال حضور دے جڑ دیاں نہیں اللہ جوڑ جاون جیڑیاں ایک واریاں لکھ موڑو کدیو مڑ دیاں نہیں تے جنہ اکھیاں نو سکر بے تے دیدار کلو کدے تھوڑ دیاں نہیں اب راو جنہ بیڑیاں دا ملاوی محمد ہووے او بیڑیاں کدے لڑ دیاں نہیں او جنہ بیڑیاں دا ملا محمد صلی اللہ بلندوانال صلی اللہ علیہ وسلم او جنہ بیڑیاں دا محمد ہووے او بیڑیاں کدوی لڑ دیاں نہیں اے بھائی کل کائنات دے شاہاں تے آیا وقت سہر سردار آج آمن مائی دے گھر دے وچے لائی خوشیاں آن بہارے تے پائے کرن سلامی آمن مائی نو اسمان دے چانتے تارے ہویا شمس طلوع توحید دا طاہر ڈٹ منہ دے بال بت سارے ڈٹ منہ دے بال بت سارے سن ذکر سائیں دا کوئی نہ سبحان اللہ ڈھلی ہو گئی پتہ
بڑی پیاری بات ایمان والے ہوں کہ جسے عاشقانو جنت مدینہ، جسے عاشقانو جنت مدینہ، جسے عاشقانو جنت مدینہ، جنت دی خوشبو تو ود کے پسینہ، جنت دی خوشبو تو ود کے پسینہ، جنت دی خوشبو تو ود کے پسینہ، سونا وچ پھولاں دے، سونا وچ پھولاں دے، سونا وچ پھولاں دے، جویں پھول گلابے۔ بول کے آکھو سبحان اللہ، بلند والا کہہ دو سبحان اللہ۔ ایمان والے ہوں ام سلیم حضور دی عاشقہ صادقہ فرمائیدیں میں حضور دا پسینہ شیشی دے اندر جمع کیتا ہے، وجود تے لینیاں کئی مہینے خوشبوواں آندیاں، سہیلیاں پوچھ دیاں اے ام سلیم کیڑی خوشبو لا کے آئے ہو کہ جس خوشبو دا مقابلہ خدا دی جنت دی خوشبو بھی نہیں کر سکتی۔ آنکھو نا سبحان اللہ۔ ام سلیم فرمائی دیئے میں کدی عطر فروش دی دکان تے نہیں گئی، کدی بازار نہیں گئی، میں سن نبی دا پسینہ جمع کیتی ودیاں۔ آنکھو نا سبحان اللہ۔ خوشبوئیں ہی خوشبوئیں، خوشبوئیں ہی خوشبوئیں، خوشبوئیں ہی خوشبوئیں۔ ایک صحابی رسول نے آپ نے فرمایا او میرا پیارا میرا خون لے جا تے جا کے پہاڑ دی اوٹ دفن کرا۔ صحابی رسول فرمائیں میں سن نبی سے خون مبارک لیا جا کے دفن کرن گیا، میرا دل نہیں کیتا دفن کرا، میں نو حضور دے خون مبارک دے وچوں خوشبوئیں آئیں، پیالہ منہ نالا چھڑیا پی گیا، ول جل واپس آیا حضور نے پوچھنا کیتے میرا پیارا کتھے دفن کر رہے ہیں، میرے خون نو کیڑی جگہ تے دفن کیتا ہے؟ سیاں ایسی جگہ تے دفن کر رہے ہیں جتے خطرہ بھی کوئی نہیں ہے جی۔ آپ نے فرمایا ول خوشخبری سن لے جس خون دے اندر میں محمد کریم دا خون شامل ہو گیا، رل گیا جہنم دی آگ حرام ہو گئی۔ آنکھو نا سبحان اللہ۔ بل آنکھنا چل ایمان والے ہوں کہ جسے عاشقانو جنت مدینہ، جسے عاشقانو جنت مدینہ، جنت دی خوشبو تو ود کے پسینہ، جنت دی خوشبو تو ود کے پسینہ، سونا وچ پھولاں دے، سونا وچ پھولاں دے، سونا وچ پھولاں دے، جویں پھول گلابے، سونا وچ پھولاں دے، جویں پھول گلابے، سونا وچ پھولاں دے۔ ہمارے نبی کا مقام اللہ اللہ خدا بھیجتا ہے سلام اللہ اللہ، اور خالق دو جہان بنایا تمام انبیاء کا امام اللہ اللہ، نغمات درود اللہ اللہ، نغمات و سلام اللہ اللہ، ارے نام محمد صلی اللہ ہر زبان بولے صلی اللہ علیہ وسلم، نام محمد سے دلوں کو سرور ملتا ہے، نگاہ فکر کو تازہ شعور ملتا ہے، نصیب کیسا بھی ہو ارے جیسا بھی ہو، نام محمد لے کر خدا سے جو بھی مانگو ضرور ملتا ہے، خدا سے جو بھی مانگو ضرور ملتا ہے۔ سن ذکر سائیدہ ملسی ثوابے، سن ذکر سائیدہ ملسی ثوابے، سن ذکر سائیدہ ملسی ثوابے، سن ذکر سائیدہ پر سجدے لائق ایک رب تعالی۔ سجدہ کس کا حق ہے؟ بلند آواز سے کہ پر سجدے لائق ایک رب تعالی، پر سجدے لائق ایک رب تعالی، پر سجدے لائق ایک رب تعالی، اونچا باد رب دے بس کملی والا، اونچا باد رب دے بس کملی والا، اونچا باد رب دے بس کملی والا، سارے خدائی دا، سارے خدائی دا، سارے خدائی دا سونا نوابے۔
کوئی نہ سبحان اللہ نہیں آواز نہیں آئی بلند آواز نہ سارے نوابوں نو قربان کراں آقا دی نالین مبارک تو بڑے بڑے نواب ہیں جی اللہ تو نو لے جاوے احد دا میدان ویکھو جا کے سید و شہداء حضرت امیر حمزہ دی قبر مبارک دے نال ایویں ایک پتھر رکھیا ہے ایک نال دوسرا پتھر رکھیا ہے یہ تین صحابہ دی قبراں الگ ہیں نکر دے 67 صحابہ دی قبراں سید و شہداء حضرت امیر حمزہ دے نال جناب عبداللہ بن جاش تشریف فرمائے اور نال ایک اور پتھر رکھیا ہے او نا بھی دستا جاواں وہ کیڑے صحابی ہیں جنہ دا نا اسم گرامی جنہ دی تعریف حضرت موسیٰ بن عمیر رضی اللہ تعالیٰ نو اے عام بندہ نہیں اتنا دولت مند خاندان دا اے بندہ ہی سونے دے برتنہ دے اندر روٹی کھاون والا پیون والا گلاس بھی سونے دا چنگیر بھی سونے دی پیالے بھی سونے دے بڑے بڑے نواب ہیں میرے آقا دے قدمہ دے اندر لیکن کلمہ نصیب ہویا محبوب دے نال ایسی محبت کی تھی ماں باپ چھڑ دیتا وطن چھڑ دیتا خیشک اقربا چھڑ دیتے زمینہ چھڑ دیتیاں سب کچھ دولت چھڑ دیتی محبوب دے نال سلکٹ ہو گئے آقا سبحان اللہ انہاں دی عظمتوں قربان ونجا میں اگلے دن پڑھ دا بھی ہوں برکت العصر مولانا محمد زکریہ سہارنپوری نور اللہ مرکزہ نے اپنی کتاب دے اندر لکھے ہے حضرت عمرو بن جبو رضی اللہ تعالیٰ عنہ واقعہ لکھے ہیں کہ حضرت عمرو بن جبو پیر کل لنگڑے ہن تے حضور نے کل اجازت پہ لیں دن سنیا میں جہاد دی اجازت دیو سنیا میں بھی تلوار چاہ کے لڑنا چاہنا دشمنان اسلام دے خلاف آپ نے فرمایا تو معذور ہے تیرا عذر قبول ہے سیاں میرے 4 بیٹے وہ تا جنت دی سیر کرن میرا دل کر دے میں لنگڑے پیر نال خدا دی جنت دی سیر کراں آخنا سبحان اللہ قربان ونجا صحابہ دی عظمت تو جی انہاں دی شان تو ایک ایک صحابی دا مقام آلہ ہے آخنا چاہنا ساری خدائی دا سونا نوابے سارے خدائی دا سونا نوابے سارے خدائی دا سونا نوابے سچا عشق ہووے تلسی عذابے تلسی عذابے تلسی عذابے او سن ذکر سائیں دا ملسی ثواب سن ذکر سائیں دا ملسی ثواب سن ذکر سائیں دا ماشاءاللہ پڑھے لکھے بیٹھے میں جملہ ایک پڑھ دا بھی امید ہے بڑی سمجھ جاسی کہہ دو سبحان اللہ آنکھو جو محبت نال سبحان اللہ بڑی پیاری آواز نال کہہ دو سبحان نعرہ تکبیر بلند و نعرہ تے ہوندہ فدائے جد کوئی کسے تے ہوندہ فدائے جد کوئی کسے تے ہوندہ فدائے جد کوئی کسے تے ہوندہ فدائے اپنا دا ہر ایک اس دی ادائے اپنا دا ہر ایک اس دی ادائے اپنا دا ہر ایک اس دی ادائے سائیں دی ادا تو سائیں دی ادا تو سائیں دی ادا تو کیوں اجتناب سائیں دی ادا تو کیوں اجتناب سنت نبی تو سنت نبی تو سنت نبی تو کیوں اجتناب سنت نبی تو کیوں اجتناب سچا عشق ہووے تلسی عذاب تلسی عذاب تلسی عذاب او سن ذکر سائیں دا اللہ قبول فرمائے حضور تے شہزادیاں دا ذکر ہوئے او بندہ بولے سبحان اللہ نہیں جڑا دلو سننا جڑا مجبوری تو بیٹھا میری طرف اس بندے نو اجازت ہے بوے بھاویں سمیں میرے سامنے بندے 3 بندے بیٹھے ہیں اللہ دی قسم تینے بچے ہی بہرم ہیں نا مولانا رشید احمد گنگوئی رحمت اللہ علیہ بیان کیتا بیان کر کے جاواں انور شاہ کشمیری رحمت اللہ حضرت جان لگے نا تے آدمی دوڑ دا مسجد وڑیا فرمایا جان دا کونا فرمان لگا شاہ جی دا بیان ختم ہو گیا شاہ جی فرمایا ہاں ختم ہو گیا میں ہی انور شاہ اس ٹھڈا صاحب رسا کہ شاہ جی میں تو بڑا دور سفر کر کے آیا ہوں تو تھوڑا بیان سننے واسطے آیا ہوں شاہ جی فرمایا وضو کرنا ہی ہو سکے جی وضو نالا